دوابیانم سلور الفاظ دی چھوی پی جنائی یو توی قرآن دویم توی سنت درم توی سنت سلورم توی شرک کل کچا در توی مولانا صاحب تو چھ دا عمل کے دا قرآن کریم کشتا کنا دا پنزویش فیصد اوابی دے قدر توی حدیث کشتا دا پنزوس فیصد اوابی دے قدر توی سند ہوا آیا تا کو حدیث وی سند ہوا آیا دا پنز اویا فیصد اوے قدر توی مشرکی دا سل فیصد سادر بطلرے کی وابی براوزی دا سلور الفاظ دی چھ غلط نشئی